میاں والی دے اندر ہون والے واقعے تو بعد دوسرا واقعہ بھی کراچی دے اندر رونما ہو چکے ہے کہ ایک اور ظالم نے اپنی بیٹی نو چھری دے نال ذبح کر دیتا ہے۔ اساں انہاں دوواں واقعیاں دی پرزور مذمت کرنے اور ایسے ظالماں تے اسی لعنت بھیجنے کہ جڑے دور جاہلیت دی یاد نو تازہ کر رہے ہیں، دور جاہلیت والا طریقہ دوبارہ اختیار کر رہے بنے یہود و نصارہ دی تعلیم پڑھنے تو بعد۔ کدی بھی مسلمان رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کامل امتی، آپ علیہ السلام دا کلمہ پڑھنے والا، آپ دے دین دی تعلیمات نو سمجھن والا بندہ کدے بھی ایسے کام دے لاگے نہیں جا سکتا۔ اے منافق لوگ جڑے ہوندے نے، جڑے برائے نام مسلمان ہوندے نے، ایسے لوگاں دے کولوں اے کام تے ممکن ہو سکتا ہے، لیکن کسی کامل مسلمان دے کولوں اے کام ممکن نہیں ہو سکتا۔ تو اے جڑے واقع ہوئے، بالکل انہاں دوواں واقعوں کو بعد ساڈے مولویاں، پیراں، نعت خانہ، نقیباں، عوام ہر بندے نے انہاں واقعات دی مذمت کی تھی۔ یہ دور جاہلیت دی یاد نو تازہ کر رہے ہیں، تو اساں اس گل دے نال اتفاق کرنے ہاں، لیکن اس جگہ تے ناچیز دے ذہن دے اندر ایک گل آندی ہے جنوں میں جناب تک پہنچانا ضروری سمجھنا کہ ایک قتل، بیٹی دا قتل، یہ بھی دور جاہلیت دی یاد ہے۔ دور جاہلیت دے اندر بیٹیاں نو قتل کیتا جاندہ سی۔ ایک قتل ہے ساڈی نگاہ دے اندر، ایک قتل صغیر ہے، چھوٹا قتل ہے، اور ایک قتل جڑا دور جاہلیت دے اندر ہوندا سی او سی عزت دا قتل، تھی بہن دی عزت دا قتل، بیوی دی عزت دا قتل۔ اور اے جڑا قتل ہے اے ساڈی نگاہ دے اندر قتل عظیم ہے۔ تا کر کے سیانے کہندے ہوندے نے جان تے عزت دے اوتے جدوں گل آ جاوے، سیانا بندہ جان تے دے دیندا ہے پر عزت کبھی نہیں دے سکدا۔ عزت اعلی شے ہے، جان اے ادنا شے ہے، عزت اعلی شے ہے۔ اج ساڈے معاشرے دے اندر مولوی حضرات، پیر حضرات اس وقت کل جڑا جمعہ گزریا، اس جمعے والے دن تقریباً ہر خطیب کا موضوع یہ سی اسلام میں بیٹی کی قدر و قیمت۔ تو میں کہنا چاہنا اسلام نے بیٹی دی قدر و قیمت نو دسیا ہے، بالکل دسیا ہے۔ انہاں بیان کیتا کہ بھئی قتل کرنا بیٹیاں نو اے دور جاہلیت دا طریقہ کار ہے، سارے مذمت کیتی، لیکن میں انہاں مولویاں نو اے گزارش کرنا چاہنا، اے کہنا چاہنا کہ جنہاں نے بیٹی دی عظمت نو بیان کیتا، اللہ دے قرآن چوں آیتاں پڑھ کے سنائیاں کہ یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناثا ویجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ کسی نے اے آیت پڑھ کے سنائی، کہ کسی نے اے آیت پڑھ کے سنائی کہ وَإِذَا بُشِّرَ أَحَدُهُمْ بِالْأُنثَىٰ ظَلَّ وَجْهُهُ مُسْوَدًّا وَهُوَ كَظِيمٌ۔ تو کسی نے اے والی آیت پڑھ کے سنائی تو انہاں سارے مولویاں اور پیران ناچیز کہنا چاہتا ہے کہ بیٹی دا قتل ہویا، اے آیتاں جناب نو نظر آ گئیاں نے، بیٹی دا قتل ہویا۔ اج ساڈے معاشرے دے اندر قرآن دیاں اے آیتاں نظر آ رہی ہیں، ہر مولوی نے جمعے دے ریکارڈ کرا کے نیٹ تے چڑھا چھڑے ہے، اور اج سالاں دے سال ہو گئے نے، عزتاں دے قتل ہر جگہ تے ہو رہے نے، سکولوں کالج دے اندر، یونیورسٹیاں دے اندر، بازاراں دے اندر، بساں دے اندر، جہازاں دے اندر، ٹیچراں دے اندر، ہوٹلاں دے اندر، ہاسٹلاں دے اندر، تھا تھا تے اج عزت نو رولیا جا رہا ہے، عزت دا قتل کیتا جا رہا ہے۔ ایتھے اللہ نے قرآن دی آیت وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ، اے
والی آیت مولویوں کو نظر نہیں آئی؟ یا اللہ نے قرآن دی قل للمؤمنین یغضوا من ابصارہم قل للمؤمنین یغضوا من ابصارہم قل للمؤمنات یغضضن من ابصارہن، اے والی آیت نظر نہیں آئی؟ ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن، اے آیت مولویوں کو نظر نہیں آئی؟ وہ بیٹی کا قتل ہویا، وہ جڑا قتل ہے وہ ساڈے نزدیک گناہ ہے، کبیرہ گناہ ہے، اندر تو سارے بول پے عزت دے قتل نو، عزت دے قتل نو سالاں دے سال ہو گئے، روزانہ قتل ہو رہی نے، کسے مولوی میں خیال ہی نہیں آ رہا یار معاشرے دے اندر وہ بیٹیاں دی عزت لٹیاں جا رہی نے، عزت دے حملے ہو رہے ہیں، ایتھے قرآن کسی مولوی نہیں یاد آ رہا، کوئی مولوی نہیں بولتا پہ یار اللہ کا قرآن فرماندا ہے بیٹیاں نو گھر نہیں بٹھاؤ، انہاں نو گھر رکھو، کسی مولوی دے ذہن دے اندر یہ آیتاں کیوں نہیں آ رہی؟ کیوں انے اور بہرے بن گئے نے؟ کیوں نہیں معاشرے میں رکھتے؟ ساڈے جیسا جڑا عزت دی غیرت رکھنے والا ہے تواڈے جیسے مولوی انہاں دے بارے ساڈے شیخ مکرم فرماندے ہوندے نے کہ قوم اے ادھر ہوندی ہے جدو بیٹی نس جاوے یا بیٹی مر جاوے، انہاں نے ادو نہیں رونا ہوندا جدو پھنس جاوے، اس وقت نہیں انہاں نے رونا، انہاں نے ادو نہیں بچانا ایسیاں جگہ تو کہ جس جگہ تو تیاں پھنس جاندی ہیں ادو نہیں رون گے، نہیں گھر بٹھاون گے، تو عزت آزاد جتھے مرضی جاوے اوتھے کسی مولوی کا خیال کوئی نہیں، کدی کسی کا بیان نہیں آیا، کدی کسی نے آگاہ نہیں کیتا یار اللہ کا قرآن فرماتا ہے کہ اس کو گھر چ بٹھاؤ، اور جب واقعات بیان کرن تے آون گے تے آکھن گے واہ پئی واہ حضرت سیدہ خاتون جنت رضی اللہ تعالی عنہا وصال دے وقت وصیت فرمائی حضرت علی پاک نو کہ میرا جنازہ رات نو اٹھایا جے تاکہ میرے پیکر تے بھی غیر دی نگاہ نہ آوے، اور چگلو اور یار جے اے بیان کر رہے ہو تو معاشرے کے اندر ذرا نگاہ دے پاؤ ساڈیاں حصہ اس وقت کہڑے پاسے جا رہی ہیں، اور چھوٹی جی مثال دینا اج ساڈیاں شادیاں دیکھ لو مسلماناں دیاں سب تو زیادہ بے حیائی بے پردگی اگر ساڈے معاشرے دے اندر پائی جاندی ہے تو ساڈیاں ویاواں تے پائی جاندی ہے، ساڈیاں شادیاں تے پائی جاندی ادیاں دیاں ٹھیک ہے بازواں والیاں قمیضاں عورتاں نے کواریاں کڑیاں نے پائیاں ہوندیاں، گانیاں تے ڈانس ہوندے نے، سب کچھ ہوندا ہے، غیر محرم بندہ قسم خدا دی کر کے آنا ساڈا دل سڑ جاندا ہے، ایک جگہ تے ناچیز نکاح پڑھان واسطے چلا گیا، دوران نکاح ہلے میں کمرے تو باہر کھڑا بھی اجازت ملدی تے اندر جانا، ہلے میں اجازت نو پہ ڈیگنا، میں قسم خدا دی کر کے آنا جس وقت میں اندر گیا دلہن نے سر سے دوپٹہ بھی نہیں لیا تے مووی والا بھی مووی پہ بنا اسی اجازت نو پہ ڈیکنے ہاں بھی اجازت ملدی ہے تے نکاح پڑھانے ہاں، مووی والا وہ پہلے ہی اس حال دے اندر اندازہ لگاؤ کہ جن دا دوپٹہ بھی کوئی نہیں گلا کیڈا عورت دا کھلا ہوندا ہے، اس حال دے اندر اس حد تک ایک قوم دی عزت دا جنازہ نکل چکے ہے، تو بیٹی دے قتل نو سارے رو پے، عزت دا قتل ہوا ہے، کسی نو خیال ہی نہیں یار ساڈے معاشرے دے اندر ایوی ظلم ہون رہا ہے، نہ ایتھے قرآن چیتے آ رہا ہے نہ حدیث چیتے آ رہی ہے، بیٹی دا قتل ہویا قرآن بھی چیتے آ گیا حدیث بھی چیتے آ گئی، لیکن عزت دا قتل جدو ہے نہ اتنے قرآن چیتے آ رہا نہ اتنے حدیث چیتے آ رہا، ان دی وجہ کی وجہ ہوندی کہ معاشرے دے اندر ساڈے معاشرے دے اندر ساڈے قوم دے جڑے راہبر نے پیر اور مولوی حضرات وہ کیوں نہیں اس پاسے جاندے، وہ اس واسطے نہیں جاندے کیونکہ انہاں دی اپنی عزت محفوظ ہوندی۔
جنیاں اپنیاں تیاں ساری دیہڑی غیر منڈیاں تے بہ کے انگریز دی تعلیم پڑھ دیاں ہون، ایسے مولوی دے منہ جو کدی بھی وقرنا فی بیوتکن دی آواز نہیں آ سکتی۔ اے اگر آئے گی تو اللہ دے فقیر اسا جڑے چشتی انہاں دے منہ وچ آ سکتے۔ تو گل کرنا چاہنا بیٹی دا قتل ہویا، مذمت کرنے لکھ ورا کرنے، لیکن عزت دا قتل جڑا ہے اساں دی کروڑ بار مذمت کرنے، اے بھی دور جاہلیت دے اندر میلیاں دے دور جاہلیت دے اندر کافراں دی عورتاں کٹھیاں ہوندیاں، یاراں نال بہندیاں، ملدیاں جلدیاں، اج او والا حال میلے تے میلے رہ ساڈے درباراں تے ہو رہا ہے، ساڈے درباراں تے ہو رہا ہے۔ بے حیائی جنی ساڈے درباراں تے عام ہو چکی ہے، کوئی مولوی بولن والا نہیں، کوئی بیان کرنے والا نہیں، کوئی عزت دا دفاع کرنے والا نہیں، کوئی عزت دی گل کرنے والا نہیں۔ تو عزیزان گرامی کہنا ہے چاہنا کہ عزت دا دفاع اے پہلے اے اہم ضروری ہے۔ عزت آپ علیہ الصلوۃ والسلام نے فرمایا لا يدخل الجنت دیوس، کہ دلہ بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکتا۔ ہاں آخر دے اندر میں یہ کہنا چاہنا کہ جنہ ظالمہ نے اپنیاں بیٹیاں نو قتل کیتا اپنے ہاتھوں دے نال، انہاں نے ایڈا وڈا جرم اور گناہ نہیں کیتا، اور جڑے کنجر اپنیاں عزتاں نو خیرہ جنہاں دی عزت نو اپنے ہاتھوں دے نال قتل کروا کے آ جاندے نے، اے جڑے ظالم نے اے انہاں نالوں وڈے ظالم۔ جڑے پیو بھرا اپنیاں عزتاں نو اپنے ہاتھوں دے نال غیراں دے چھڈ آندے نے، میرے نزدیک اے جڑے ظالم نے نا اے بیٹیاں دے قاتلاں نالوں وڈے ظالم نے۔ اللہ تعالی سانو اپنی عزت سنبھالنے کی توفیق عطا فرمائے۔